ہاں رب نے طرح طرح دیا نعمتاں دیتیاں، کسے نعمت دا رب تعالیٰ نے احسان نہیں جتایا۔ اج تے اسی نہ شکر ہو گئے نا، اسی تے اپنے ارد گرد اپنے جسم دے اوتے اور رب دیاں نعمتاں دے اوتے غور ہی نہیں کرتے۔ یاد رکھو اسی رب تعالیٰ دی ادنا تو ادنا نعمت دا بھی اگر شکرانہ ادا کرنا چاہیے تو نہیں کر سکتے۔ اے جڑی ساڈے منہ دے اندر تھک پیدا ہوندی ہے نا، جنوں اسی ہر روز کئی مرتبہ سٹدے ہیں، اندر پیدا نہ ہوئے تک روٹی دا کوئی لقمہ، اناج دا کوئی دانہ تیرے پیٹ دے اندر داخل نہ ہو۔ کتنی بڑی رب تعالیٰ دی نعمت، جدو یہ لقمہ اسی زبان تے رکھ دیں، دانہ اناج دا زبان دے اوتے رکھنے ہیں، اے لعاب انہوں تر کر دے تو پھر اس تو بعد وہ اس قابل ہوندہ ہے کہ میدے دے اندر جاندہ۔ ہاں ورنہ تاریخ گواہ ہے، میں ایک انگریز بارے پڑھیا، جناب ارباں پتی، انہیں کہا تھوک بند ہو گئی، انہیں آکھا جناب میری ساری دولت لے لو لیکن میری تھوک چالو کر دے۔ اسی اگر رب تعالیٰ دی نعمت دا شکرانہ ادا کرنا چاہیے نا، تے ادنا تو ادنا نعمت دا بھی شکرانہ ادا نہیں کر دے۔